اگے لے آ ذرا۔ ایدھر آ، تینوں دکھائیے ذرا۔ ہاں، اک منٹ بس۔ او جیتیا، ایدھر دیکھ، اگلے سائیڈ تے لے آ ماڑا جیہا۔ کیوں دیکھ کے مچھر ہو گیا۔ ہن کو مبارکی وی دیو جیتا جی، کو منہ مٹھا وی کرانا چاہیدا کہ نہیں ہن؟ ہاں جی، ہاں جی، آ شیرا، ہاں جی، آ شیرا، ہاں جی، تے تکڑا۔ جی، ایہہ باہر تری پھر رہی ہے جی۔ ٹھیک ہے، ہنی آئے آں تے اپنا آہ ماشاءاللہ دہیں ایہنوں پایا سی جی صبح دے ٹائم۔ اوئے، اے لے فنش کر اپنا، فنش کر پتر میرا، فنش کر، دہیں فنش کر، چل چل۔ کھانا اپنا مکمل کریا کر، ڈرامے بازی گھٹ کریا کر۔ اچھا، شاباش۔ ایہہ چھڈی ہوئی سی میں خیال اندر۔ تے ہنے جناب اسیں پہنچے آں جی، ایہہ سیمنٹ اپنا آ گیا۔ اج تاں سامان سمون ویہلا کردے آں، اللہ خیر کرے تے انشاءاللہ اج کم شروع کردے آں۔ لو جی دوستو، تے باڑا جناب عالی کھول لیا جے، ٹھیک ہے، رسیاں رُسیاں نیں ساریاں کھول لیاں جے۔ تے ہن ایہدے پائلٹ لگے آ جناب کڈھن، ٹھیک ہے۔ تے نیچوں لگے آ ذرا گراؤنڈ اچھے طریقے نال صاف کرن واسطے، کیونکہ مستریاں the time ہو گیا تے مستری آؤنے والے آ جی۔ السلام علیکم، تے کی حال ہے میرے ویراں، بھراواں، متراں دا؟ امید کردے آں جی خیر عافیت نال ہون گے جناب سارے میرے ویر بھرا۔ تے اج جناب اللہ خیر کرے، تہاڈی دعا دے نال لگے آں جناب کم شروع کرن لگے آں اج۔ تے موسم وی بڑا اچھا آ، بدل ہوئے آ اج دیکھو ساڈے تے ایتھے فیصل آباد پنجاب دے وچ۔ تے دسو تہاڈے شہراں دی دوستو کی صورتحال چل رہی ہے؟ صبح the time آ، اج 31 تریک آ جی، ٹھیک ہے، اج دن آ بدھ دا۔ کم سٹارٹ کرن لگے آں جناب۔ آہ جیہڑی کھرلی شُرلی ایتھے بنی ہوئی سیگی آ، سارا ریموو کردے آں ایتھوں، اونی دیر تک اسیں مستری نے آؤندے نال کم ریڈی کر دئیے۔ فیر جناب مستری آؤندا تے اللہ خیر کرے، اسیں جیہڑا کم اپنا چالو کردے آں۔ تھوڑا کھچ لا بانس علیحدہ ہو گئے دوویں۔ ایہہ کھولن لگے تے انشاءاللہ تعالیٰ ایہہ جیہڑی جگہ تہانوں ہن خالی نظر آ رہی ہے، انشاءاللہ تعالیٰ تہانوں خالی نظر نہیں آئے گی۔ ایتھے ہن پیارا جیہا سوہنا جیہا گھر بناواں گے ایہدا چیتے دا۔ تے انشاءاللہ فیر اپنا جیہڑا ہیگا آ تہانوں ایتھے ویکھن نوں ملے گا، ایتھے نسے بھجے گا۔ تھوڑا جیہا رف آئیڈیا میں تہانوں سمجھان دی کوشش کردا آں۔ ہن ایتھے میرے کول کاپی پینسل نہیں ہیگی، نہیں تے میں تہانوں اوہدے نال کچھ طریقے نال سمجھاندا۔ یعنی اسیں ایہہ ہاف کیج بنانا وا، ہاف ایہنوں اوپن رکھنا وا۔ جدوں ایہدیاں نیہاں بن جان گیاں، مستری آ جائے گا، انشاءاللہ تعالیٰ تہانوں پتہ لگ جائے گا۔ تے میرا کم اجے تک مستری نوں سمجھا کے جانا۔ اک دفعہ ویسے رفلی آئیڈیا سمجھایا سیگا۔ تے آہ ویکھو ہن سارے کھول کھول کے سارے اک سائیڈ تے رکھ رہے آں، ٹھیک ہے۔ تے اک رفلی اوہنوں میں سمجھا دتا سیگا، بہرحال ایہہ کہ اک دفعہ جدوں پکا پیر بن جان گے، نشان بن جان گے نا، فیر میری جیہڑی ذہنی ٹینشن اوہ ختم ہو جائے گی، کیونکہ اک نیہاں بن جان گیاں، فیر اوہنوں پتہ ہیگا میں ایہدے تے کم سٹارٹ کرنا ہیگا۔ تے باقی سمپلی ہیگا، کوئی ایڈا مشکل نہیں ہیگا دوستو۔ لو جی، بسم اللہ پڑھ کے تے اللہ دا نام لے کے جناب شروع کر دتا جی، اللہ خیر کرے۔ ایہہ جناب ہلے ایہدیاں نیہاں بن رہیاں، کیونکہ تھلے 9 انچی دا وار لگے گا تے اپر فیر 4 انچی دا کم شروع ہوئے گا جی۔ ایہہ اپنے ہمسائے وی نیں جناب، تے مستریاں دا کم وی کردے آ، تے ایہناں نے پہلے کھڈے بنائے سی۔ ایہی ہن لگے آ جناب، اللہ کرے فیر اگانہہ سٹارٹ کرن۔ تیری آندی آ نا، پہلے۔ آہ ریڑھی اودھر آ جائے۔ لو جی، بسم اللہ جی۔ جانیاں نہیں تے۔ جی دوستو، تے ایہدے بلیکی دا زخم اگے نالوں تے کچھ بہتر ہو رہیا۔ میں پھڑ کے رکھدا، توں شاور مار۔ مار، مار، بس ٹھیک ہے، صاف ہو جانا آپے ای۔ نہ، ہتھ نہ مار بہتے یار، دھیان نال سپرے ماریں ہن، اکھ چ نہ پا دئیں ایہدے۔ تھوڑا پچھے رکھ کے مار نا۔ اتلے سائیڈ تے مار اوہدے۔ چل، بس چھڈ دے ایہنوں نا۔ اودھر پہلے کھڈے چھڈ دے، اودھر جیہڑا کھڈے سپرے مار کے نا اک واری۔ جی دوستو، تے چیک کرو، ماشاءاللہ جی، کم جناب سٹارٹ ہو گیا جی، ٹھیک ہے۔ بلیکی دے سپرے مار دتی اسیں تے منہ تے جیہڑا نا زخم ہویا ہویا وا، ویکھو ماشاءاللہ نیہاں بن گئیاں جی، اللہ خیر کرے۔ تے کم لگے آ سٹارٹ کرن۔ ہن ایہدا پچھلی دیوار آ جیہڑی، اوہ مکمل کرنی اے، اپر اپنا اکو پردہ لگے گا تے اگلی جیہڑی چینجنگ ہونی اے، تہانوں میں علیحدہ دساں گا۔ تے ایہہ دوستو، چھت جیہڑی اسیں پانی ہیگی، اوہ سلیٹاں والی چھت پاؤنی سی، جیہڑی شیلف والیاں جیہڑیاں میں ایہناں نوں پرانے کھڈیاں نوں اتے پائیاں نا، جیہڑے پہلے بنائے ہوئے آ، ایہدے اپر جیہڑیاں پائیاں ہوئیاں آ، اوہ سلیٹاں بنیاں بنائیاں ملدیاں، جیہڑیاں مختصر کہواں گے اج کل جیہڑیاں قبراں تے سلیٹاں پیندیاں آ، اوہ 5 فٹ سلیٹ پاواں گے، یعنی 5 فٹ ایہدا اس طرح اسیں وایا چوڑائی تک رکھنا وا۔ اودھروں لے کے اس سائیڈ تے اسیں 5 فٹ رکھنا آ تے ایدھر نوں اسیں 6 فٹ لے کے جانا وا۔ جیہڑی باقی دیوار والی سائیڈ تے جگہ بچنی، اوہ ساری جگہ رکھنی آ اوپن۔ تے ہاں جی استاد جی، سمجھ لگ گئی جے کہ نہیں؟ ایدھر دیکھیو، ایدھر دیکھیو ذرا، ایدھر دیکھیو، سمجھ لگ گئی ہے نا؟ جداں جداں اٹاں وار رکھنے، سمجھ لگ گئی نا؟ چلو زبردست ہو گیا جی۔ میں کہیا ساڈی ایہی ٹینشن ہے، اک دفعہ نیہاں جیہیاں بن جان نا، ذرا تہانوں سمجھ صحیح لگ جائے، گل کلیئر ہو جائے، فیر تے اگانہہ اوہی جیہڑی بننی اوہنوں تاں تے تاں ای چکنا، اللہ خیر کرے۔ تے چلدے آں جی، تھوڑا جیہا تہانوں چیتے نال وی ملواؤنے آں، نالے تہانوں باہر کڈھ کے پیشاب شوب کراؤنا، نالے تہانوں اوہنوں ملواؤنا، تے نالے اوہنوں لیا کے اوہدا گھر وکھاؤنے، کہندا گھر بنن لگا۔ لو جی، بسم اللہ جی، اللہ کے نام سے جی۔ ویکھو جی، اللہ خیر کرے جناب، سٹارٹنگ ہو گیا جی۔ تے ایہہ لگن لگی جے پہلی اٹ، ٹھیک ہے جی۔ ایہہ جی پہلی اٹ دا پہلا وار لگ گیا، اوہ پراپر نیچے لگے گی، 9 انچ دیاں اوہدیاں دوستو پوریاں نیہاں بنن گیاں، ٹھیک آ، تاکہ جیہڑا برابر تے اک وار لگ جائے گا، فیر لیول چ آ جائے گی زمین وی، تے فیر اوہدے اپر انشاءاللہ 4 انچی دے جیہڑے وار لگنے دوبارہ شروع ہو جان گے۔ It we منڈے نے بڑی ترتیب دے نال جناب عالی دیکھو سیٹنگ بنا دتی اے۔ اک دفعہ صرف جیہڑا نشان جیہڑے لگنے آ نا، ایہی تھوڑے جیہے مشکل آ گئے۔ جدوں چال چل جانی اے کم دی، فیر انشاءاللہ تعالیٰ ایہہ دیوار توں دیوار توں دیوار، it تے اٹ لگدی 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 کتے کتے پہنچ جانی اے۔ آہ دیکھو ہن سال شال لا کے نا اپنی ترتیب دے نال کر رہے نیں، کیونکہ جس کا کام اسی کو ساجے۔ لو جی دوستو، تے ہن چیتے نوں لگے باہر کڈھن جناب عالی، کیونکہ چیتے دا اسی گھر بناؤن لگے۔ میں کہیا ایہنوں باہر کڈھیے، نالے تے ایہنوں پھرائیے ترائیے، موسم بڑا اچھا وا، تے نالے ایہنوں جناب ایہدا گھر وکھائیے، ایہنوں چیک کروائیے، ایہنوں پتا لگے جناب کہ ایہہ میرا گھر بناؤن لگے ہیگے، ٹھیک اے۔ ہن ایہنوں لے کے ذرا باہر چلے آں، 2 منٹ ایہنوں واک کراؤنے آں، واپس لیا کے جناب عالی ایہنوں ایہدا کیج وکھاؤنے آں، ایہنوں ایہدا گھر وکھاؤنے آں، جیہڑا ایہدا نواں اسی ہاؤس بناؤن لگے، ایہنوں اوہ چیک کراؤن لگے آں۔ لے کے جناب عالی ایہنوں باہر آ گئے آں جی، ایہہ لگا سوسو وغیرہ کرن، ٹھیک اے جی۔ ایہہ دیکھیں کھورو پاؤندا۔ ہاں جی، ہاں جی، اے شیرا، ہاں جی، اے شیرا، ہاں جی، تے تکڑا شہزادہ۔ دوستو، ایہنوں ہن کی پتا کہ میرا گھر بن رہیا، ایہنوں کی پتا، ایہہ تے بے زبان آ، مگر سانوں بڑی خوشی اے ایہدے گھر دی۔ کیوں؟ دوسری خوشی اے کہ جا نہیں رہیا، ساڈے کول رہ رہیا وا۔ انشاءاللہ تعالیٰ ڈیلی ہر ولاگ دے وچ تہانوں ویکھن نوں ملے گا، چاہے 10 سیکنڈ the clip ہووے، چاہے 15، 20، 25، 30 منٹ، 1.5، 2 منٹ، جنے دا مرضی ہووے جناب۔ تے ایہنوں ہن کی پتا کہ ایہدے گھر دا سامان آیا ہویا، ریت آئی پئی، اٹاں آئیاں پئیاں، مستری لگ گیا، اندر کم شروع ہو گیا۔ ایہہ بے زبان اے، ایہنوں نہیں پتا۔ بہرحال میرا دل کردا ایہنوں میں جا کے دکھاؤنا ضرور آ۔ اک دفعہ باہروں پیشاب کرا لئیے، فیر ایہنوں میں لجا کے اس پوائنٹ تے ایہنوں میں کھلار کے دسنا وا، بھاویں ایہنوں سمجھ لگے یا نہ لگے، میں لازمی ایہنوں دسنا وا کہ جناب تیرا چیتا جی تہاڈا گھر بن رہیا، ٹھیک اے، تہانوں خوشی ہونی چاہیدی اے کہ تسی کتے نہیں جا رہے، تسی میرے کول ہو۔ تے انشاءاللہ تعالیٰ ایہہ میرے کول رہے گا۔ ہن ایہنوں تے میں دگنی محنت سٹارٹ کراں گا۔ کیوں؟ اگے ایہنوں میں جیہڑا ٹائم نہیں سی دے پا رہیا، اس کر کے کہ یار میں تے دے دینا، میں کیہڑا رکھنا آ۔ ہن اوہ چیز نہیں ہیگی انشاءاللہ تعالیٰ۔ دوستو، جیہڑا ٹائم ایہنوں اگے نہیں سی دے پا رہیا، ہن انشاءاللہ تعالیٰ آپاں دگنا ٹائم ایہنوں دینا، کیونکہ اگے میرے ذہن چ ہوندا سی میں دے دینا یار، میں کیہڑا رکھنا، میں کیوں ایہنوں اینا ٹائم دیواں، میں کیوں ایہنوں اینی ٹریننگ دیواں کہ اگلیاں نے جا کے فیر ڈسٹرب ہو جاوے، ایتھے میرے نال ایہہ ایڈجسٹ ہووے، اگے جا کے فیر ڈسٹرب ہو جاوے۔ اوہنے لایا ہویا وا سٹینڈ۔ جنی دیر اوہ سٹینڈ لاؤندا، تسی لائک کر کے، چینل سبسکرائب کر کے اپنی محبت دا اظہار کرو۔ تھلے سوہنا جیہا کمنٹ کر کے ساڈا دل خوش کر دیو، تاکہ جناب تہاڈے واسطے سوہنی سوہنی ویڈیو لے کے حاضر ہوندے رہیے۔ شروع کر دتا کم، ساتھ میں کہیا میرے اللہ نے دینا تے انشاءاللہ تعالیٰ کمپلیٹ ہو ہی جانا ہیگا۔ اللہ دے حکم نال ہو جانا انشاءاللہ تعالیٰ، کوئی فکر نہیں، کوئی پریشانی نہیں۔ بس تہاڈیاں دعاواں، سپورٹ تے دعاواں دا بہت زیادہ لوڑ ہیگی، بس ہور کسے شے دی لوڑ نہیں۔ تسی دعاواں کر چھڈیا کرو، انشاءاللہ تعالیٰ اللہ نے ساڈا شوق وی سلامت رکھنا آ تے اللہ دے حکم نال ساڈے جانور وی انشاءاللہ تعالیٰ خوش باش رہن گے۔ ہن ایہناں تے محنت سٹارٹ کراں گے تے انشاءاللہ تعالیٰ آہستہ آہستہ ایہنوں اینا کراں گا کہ گل چوں کڈھ کے اندر چھڈیا کراں گا تے واپس کڈھ کے گل چوں پٹے جیہے پن پا کے انشاءاللہ لے کے آیا کراں گے۔ ہن ایہنے سٹینڈ وغیرہ لا لیا، چلدے آں دوستو اندر بغیر کسے انتظار توں۔ لو جی دوستو، تے ہن چیتے نوں لے کے آؤن لگے جناب اندر، کیونکہ ایہناں دا گھر وکھاؤنا۔ آ جا پتر چیتے، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ دیکھیں، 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 ایہناں لاڑی نہ پوے۔ لاگوں کر کے پھڑ لا، کچھ نہیں کہندا، لاگوں کر کے پھڑ، ٹائٹ کر لا تھوڑا جیہا۔ ڈنگراں دا تھوڑا جیہا ٹائٹ کر لا۔ ہاں، اٹاں دکھا، اٹاں دکھا ذرا، اٹاں دکھا۔ ٹائٹ رکھیا، ٹائٹ۔ میں اک منٹ اگلے پاسے لے کے آنا۔ ایہہ ایتھے تھوڑا ہور اگے لے آ ذرا۔ ایدھر آ، تینوں دکھائیے ذرا۔ ہاں، اک منٹ بس۔ او چیتیا، ایدھر دیکھ، اگلے سائیڈ تے لے آ ماڑا جیہا۔ ایدھر آ، ایدھر، ایدھر، تینوں چیک کرائیے ذرا، تیرا گھر دکھائیے۔ آہ دیکھ، آہ اٹاں جیہڑیاں پئیاں، ایدھر میرے ول دیکھ چیتے، آہ اٹاں پئیاں نا، آہ دیکھ، آہ ایتھے تیرا مکان بناؤن لگے۔ اورے اگے لے آ، لے آ ماڑا جیہا، کچھ نہیں کہندا، اورے آ۔ اے پتر اورے آ۔ ہاں جی، ہن کوئی مبارکی وی دیو۔ پچھے کتیاں دیکھ کے مچھر ہو گیا۔ ہن کوئی مبارکی وی دیو چیتا جی، کوئی منہ مٹھا وی کرانا چاہیدا کہ نہیں ہن، ہیں؟ چل لے جا، کتیاں دیکھ کے مچھر ہی نہ جاوے کتے۔ لے جا اودھر۔ ہاں چل، چل اودھر چل، اودھر چل، اودھر چل، جا، جا۔ لو جی دوستو، اس توں پہلے کہ ایہہ نہ ہووے کم دی رکاوٹ بنا دیوے، میں کہیا ایہنوں ٹائم نال اودھر لے جائیے، کیونکہ ایدھر دوسریاں کتیاں بنھیاں ہوئیاں، اوہنوں ویکھ کے ایہناں نے مچھرنا بڑا۔ تے آہ دیکھو ماشاءاللہ جی، تھلے والا وار سارا کمپلیٹ ہو گیا جی۔ میں کہیا دکھاؤنا چاہیدا، جیندا گھر بندا اوہنوں دکھاؤنا چاہیدا، جیہدے دیکھے دکھاؤنا چاہیدا نا۔ ہاں جی، جیندا گھر بندا اوہنوں دکھائیے کہ بھائی تیرا گھر بنا رہے، تینوں چیک کرائیے۔ تے ہن دوستو اسی ایہنوں اندر واڑ لئیے، ٹھیک اے، کیونکہ باہر تے بڑے پریم نال آ جاندا وا، اندر جان لگے بڑا تنگ ہوندا۔ ہاں جی چیتا جی، دل خوش ہویا جی؟ دل خوش ہویا؟ ایدھر میرے ول دیکھ ذرا۔ او چیتیا، دل خوش ہویا؟ راضی ہو گیا؟ ہلے وی راضی نہیں ہیگا؟ جا یار، منہ ہی پرے نوں مڑ گیا۔ بے وفا بندیا، ہلے وی توں راضی نہیں ہویا۔ ایہہ کہندا تھوڑا کمپلیٹ کرو، مکمل میرا نقشہ بنا کے مینوں دکھاؤ، فیر میں تہانوں دساں گا میں خوش ہویا کہ نہیں ہویا۔ تسیں کمنٹ کر کے دسو تسیں خوش ہوئے کہ نہیں۔ تہاڈا بھرا اج بڑا خوش اے ایہناں دے کم نال۔ لو جی دوستو، ایہنوں ہن بنھ دتا۔ پی لا، پی لا پانی، پی لا پانی، پی لا۔ ایہنوں ہن اندر بنھ دتا اے جناب، تے لگا جی ہن پانی پین، کیونکہ باہروں تر کے آیا، ذرا زور زار لگا آ گلے دا، تے پانی شانی پی رہیا جی۔ میں تاں سارے سیل ہو، کدھر گئے؟ ایہہ جناب پٹ بل بچے، ایہہ جوڑا اپنے کول اک آیا سیگا، ایہہ جوڑا ای میں دینا انشاءاللہ، ہے نا۔ اوئے بس، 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 بس۔ دیکھو کنے جمپ مار کے تے اپر باہر آن نوں کر رہیا ہیگا۔ اندر چلو، اندر چلو، باہر بارش شروع ہو گئی، بارش شروع ہو گئی دوستو، ہلکیاں ہلکیاں جیہیاں کنیاں شروع ہو گئیاں جے، ویکھو نا۔ بس، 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 بس۔ ہلکیاں ہلکیاں جیہیاں کنیاں جیہیاں شروع ہو گئیاں جے۔ اگے فون وی میرا وج رہیا سیگا۔ ایہہ بھلا کیوں مینوں پے رہیا سیگا؟ ایہہ مینوں اس کر کے پے رہیا سی، کہندا توں مینوں پچھیا کیوں نہیں مکان بناؤن لگے، نقشہ کداں دا بناؤنا۔ لو جی، لڑکے دے دوست دی کال آ گئی اے، میں کال سن لواں۔ ایہہ دیکھو دوستو، تہانوں موبائل دی LCD تے نظر آ رہیا ہونا جناب کہ ہلکی ہلکی بارش شروع ہو گئی اے۔ تے ایہہ برانڈ وی آ گئی جی، فوکس۔ دیکھو فون نے بڑا لیا اج، کیا بات اے۔ ایہہ کہندی اج مینوں بڑیاں خبراں ملیاں، بڑی بڑی دور تک جاندی اے۔ اپنے مستری صاحب ایہناں نے وی دیکھی اے بھائی، اوہ کتے دی کتے کہندے پنڈ پہنچی ہوندی۔ میں کہیا کوئی نہیں یار، کیج بن لین دے، تیرا وی میں بندوبست کردا۔ جیہڑا اک ایہنوں جالیاں لواؤنیاں نا پہلے، سب توں پہلے کھڈے تہانوں واڑنا۔ تے ایہہ نا انجوائے کرو ذرا، ایہدیاں گھمنیاں دیکھیو۔ گھم کے دکھا، گھم کے دکھا، چل گھم کے دکھا، گھم کے دکھا، انجوائے کرا ذرا، گھم کے دکھا۔ شاباش، گھم جا، فل گھم جا، پوری پوری گھم جا۔ کیمرے ول نہ دیکھ، بس گھمی جا، گھمی جا، گھمی جا، گھمی جا۔ ملنگنی اے، پوری ملنگنی اے، بڑا شغل دکھاؤندی اے جی۔ تے دوستو، ہن اسیں چلے آں جناب، ٹھیک اے جی، ناشتہ کرن واسطے، ٹھیک اے جی۔ تے استاد جی، تسیں ہن سمجھ لگ گئی جے نا، کم کرو، اسیں ہن ناشتہ کر آئیے، نالے آؤندے ہوئے چاہ لے آواں گے جناب۔ تے آہ پلر پان لگے ایتھے کی؟ اچھا، اوہ نالی والا سسٹم، ہاں جی۔ ایہہ میں دوستو دسدا جاواں کہ اودھرلا پانی کڈھن واسطے، کیونکہ پانی دی جیہڑی ڈھال آ، بالکل ساڈی نا اس طرح گیٹ ول نوں باہر جاندی اے، تے اوہ ڈھال کڈھن واسطے ایہدے انڈرگراؤنڈ رکھاں گے اسیں، انڈرگراؤنڈ۔ جی دوستو، تے ایہہ میں تہانوں دس رہیا سی، اسیں جیہڑی انڈرگراؤنڈ جیہڑی نالی بنان لگے نا جناب، نالی مثلاً کہ جیہڑا اودھر پچھوں پانی آؤندا نا، اوہ فیر ایہدے نیچے دی ہو کے کھڈیاں دی جایا کرے گا۔ تے اسیں جتھے 6 فٹ جگہ آنی اے نا، اپنا جتھے کم ساڈا اپنا جیہڑا چھت جیہڑی ختم ہونی اے، اس توں اگلا جیہڑا سٹیپ ہیگا سی، اوتھے جیہڑا کم کرنا، تاکہ جیہڑا پانی اے تھلوں آسانی نال نکلے، بارش چ وی کوئی پرابلم نہ ہووے۔ ایہہ نہ ہووے کہ اسیں بارش چ گھر ستے ہوئیے تے چیتا وچارا سارا تھلوں گلا ہوندا رہوے تے گالاں کڈھدا رہوے دل دل چ مینوں وی، کہ بئی چنگا بئی کم کیتا بئی، کہ بئی مینوں وی نالے کہندا رہوے چنگا توں استاد لایا بئی، کاریگر پہلے سنیا، بڑے سوہنے کھڈے بنائے، بڑے سکون نال سوندے آ، تے میری واری اوہنے کہنا تھلے پانی پوا تا توں۔ تے اس کر کے جناب اسیں پہلے بنیاداں دے وچ ایہہ چیز دا ذرا غور کر رہے آں کہ تاکہ پانی جیہڑا اچھے طریقے دے نال اودھرلا ایدھر آ جاوے تے ایدھرلا ایں نوں چل جاوے جناب۔ ٹھیک اے دوستو، I hope کہ تہانوں مزہ آیا گا جناب اج دے ولاگ دا، ٹھیک اے۔ تے چیتے نوں اوہدا گھر تسیں دکھا تا تے انشاءاللہ تعالیٰ امید اے کہ ایہہ جلد از جلد ایہہ تعمیر ہوئے گا، ایہنوں رہنا سہنا، اوہدا وسنا، اوہنوں ایتھے دیکھنا سانوں تے تہانوں سارے ویراں بھراواں نصیب ہووے۔ میں تہانوں کل والی ویڈیو چ وی دسیا سیگا کہ ساڈا شوق وی تہاڈے نال آ۔ کیوں، اک فیملی ہوندی اے نا، دیکھو تسیں ساڈے بھائی ہو، دوست ہو، بزرگ ہو، سارا کجھ ہو تسیں ساڈے، کہ تسیں ساڈی فیملی ہو، تسیں سانوں ویکھدے ہو، لائک کردے ہو، تسیں ساڈے شوق نال شوق کردے، اسیں تہاڈے شوق نال شوق کری دا۔ تے کیوں نہ فیر آپاں مل جل کے شوق کریے اک دوسرے دے صلاح مشوریاں دے نال، انشاءاللہ تعالیٰ۔ میں دیکھ لو، اوہناں یوٹیوبراں چ نہیں ہیگا کہ جیہڑا اپنی من مانی کردا، جداں میرے بھرا کہندے، میرے ویر کہندے، میں اوداں ای کردا۔ جیہڑا تسیں نام دسدے ویلے میں جانور دا اوہی نام رکھدا، حالانکہ میں تہانوں پتہ اینی دیر دا شوق کردا، مگر نہیں، میں کیوں ایہہ کہنا کہ تسیں ایہہ کرو، کیوں شوق تہاڈا وا، میرا ہووے تے میرے گھر دی حد تک وی ٹھیک ہیگا وا۔ بہرحال نہیں، ایہہ اپنا ساریاں بھراواں دا شوق ہیگا تے انشاءاللہ تعالیٰ آپاں اسے طرح مل کے شوق نوں اگے لے کے جانا ہیگا۔ تے دعاواں چ یاد رکھیو، چینل سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر دیو۔ ملدے آں اک نئیں ولاگ دے نال، دیکھدے آں جی ساڈے آؤن تک کنا کم کمپلیٹ ہوندا، نیکسٹ ولاگ دکھاواں گے فیر۔ اللہ حافظ۔